شکلات دکھن کیوں نہیں بدلیا اور ساڑھے چہرے تے ڈاکو کیوں نہیں لکھیا گیا اور ساڑھے چہرے تے شرابی کیوں نہیں لکھیا گیا رب ذوالجلال دی قسم ویرو اے سارا اے صدقہ محمد مصطفیٰ دے جس وجہ تو ساڑھیاں شکلات نعرہ تکبیر نعرہ رسالت فاطمہ بنت عبداللہ اور ذرا ٹھہر جا بلیا فاطمہ بنت عبداللہ جدوائیاں نے آدھیاں نے خانہ کعبہ دے کھول آیا ایک نور دی لائٹ چمک دی اسمانہ وال جاتی ہے دوسری لائٹ آکے خانہ کعبہ دے آ جاتی ہے بلیوں اس فقیر دی گل سنیا دے فقیر دے چند جملے سنیا جائے ایک کملی والے دا سرا کرا ہے جدو ویدیاں نے ایک لیٹ آتی ہے کدی اسمانہ وال جاتی ہے کدی خانہ کعبہ دے آتی ہے اور توجہ کرو چھوٹی جی مثال دے لگا جدو اسی دا بادشاہ کنیان وچ پیدا ہویا حضرت یوسف پیدا ہوئے ساری رات کنیان چمکے آئے ساری رات کنیان روشن آئے حضرت یعقوب نبی دے امتی جڑے ہیں ویدے نے ساری رات کنیان چمک رہے لیکن آپس گلا کر رہے ہیں اج دیگر انج کنیان نہیں چمکیا اج دیگر انج دا نور اسن چمکدا نہیں ویکھیا صبح حضرت یعقوب نبی دی بارگاہ وچ گئے جا کے عرض کرتے نے سونا یعقوب نبی اسی تواڈے امتیاں نہ ساڈے بابل دے دور وچ کنیان چمکے آئے نہ ساڈے دادا دے دور وچ کنیان چمکے آئے اج ویکھدے پیاں کنیان چمکدا ہے حضرت یوسف دے حسن دی لوکی گل کردے ہیں آدھے نے جدو حضرت یوسف پانی پیندے سن اے حلق دے اندر جاندا دسدا سی آ سونے دی شان وی تینوں دساں جدو یعقوب نبی دے لا کے امتی عرض کردے نے یعقوب نبی جی اسا ویکھیا ساری رات کنیان چمکے آئے کس وجہ تو چمکے آئے حضرت یعقوب نبی فرماندے نے امتیوں اوے تراجو تانوں جواب دینا وا جدو اتنی گل کیتی ہے قسم رب دی ویرو حضرت یعقوب نبی اندر گئے نے حضرت یوسف نو لے کے گوڈی وچ آ گئے نعرہ تکبیر نعرہ رسالت گرامی قدر حضرات ہم سب کے درمیان خطیب پاکستان آل نبی اولاد علی پروفیسر پیر سید محمد علی شاہ نجم قادری مشاہی صاحب دعوت برکاتہ اللہ آپ بہاری بابا جی سرکار تشریف لا چکے ہیں میں قبلہ بابا جی کو اور آپ کے ساتھ آنے والے تمام معزز مکرم اور دشم مہمانوں کو بھائی محمد اقبال پھولروال صاحب کی جانب سے ملک عرفان صاحب کی جانب سے اور پورے بھٹو شریف کی جانب سے دل کی عطا گرائیوں کے ساتھ خوش آمدید پیش کرتا ایسے بھیجا لیں بٹھاؤ حضرت یعقوب نبی علیہ السلام کہو سبحان اللہ اب دن امتیوں بہ جاؤ امتی بہ گئے اندر گئے تھے حضرت یوسف نے اٹھا کے لیا اچھی کہو سبحان اللہ سب سے بیٹھ جائے جس وقت یوسف کو لے کے آئے نا کہ سبحان اللہ یوسف نے لے کے آئے تھے آپ نے فرمایا میرے سونے امتیو اب میرا پتر راتی آیا ہے میرا پتر آیا ہے اتنی وجہ تو کنیان سارا چمکیا ہے وہ سبحان اللہ لیکن کملی والے دے امتیاں دا دل تڑپ گیا اچھی سبحان اللہ آگ دے نے امتیوں آ میرا
پتر راتی آیا ہے جدی وجہ تو کنیان چمکیا ہے سنیو ذرا غور کریا جدی وجہ تو کنیان چمکیا ہے اگلے بے شک حسن او زیادہ میرا تے کل جہانا نالوں پر نہیں زیادہ اوہ حسن میرا تے سنیا تیریاں زلفاں اے او یوسف نے جدو سامنے آئے ہیں اللہ دے نبی یعقوب نبی فرماندے میں امتیو میرا پتر آیا راتی کنیان چمکی آئے لیکن ادھر ملک منصب دا بھی دل تڑپ گیا ادھر کتو شریف دے عاشقاں دا بھی دل تڑپ گیا ادھر بیاڑی دے سیدزادے دا بھی دل چمک گیا ادھر سیدزادے دوسرے بیٹھے میں انہاں دے دل دے وچ بھی اپنے نانا دا خیال آیا دلیو رب دی بارگاہ چرد کرنے والے ہو ذرا توجہ کریا جدو یوسف آوے صرف کنیان چمک دائے جڑا سنی نہ بولیا دکھ لگے گا جدو یوسف آوے صرف کنیان چمک دائے جس صرف یوسف آوے صرف کنیان چمک دائے جدو آمنہ دا لال آوے سارا جہان چمک صرف دنیان چمک رہا ہے لیکن نبیان دا سلطان آدھے سارا جہان چمک رہا ہے فاطمہ بنت عبداللہ دیانے میں پھر چل پئی چلنی امیرو جدو سونے محمد بیڑے والی چلیاں نے واہ فاطمہ تیرے مقدرہ تو بھی صدقے جاوا مکہ دا شہر بندہ جو بیگلا سینہ ٹھر جاتا ہے مدینہ شہر بندہ بیگلا ٹھر جاتا ہے جتنا سونے نبی دی زیارت کی تھی یہ ویرو جتنا ٹک ٹکیاں لا کے بیٹھی آئے انہاں دا مقام بڑا بلند ہے جدو فاطمہ بنت عبداللہ چلیاں ہیں آسمانہ دے تارے جدو تھوڑا جا کر دور رہ گئے اج کر کے قدم نزدیک جاندے پہلے سرکار دے کرول جاندے پہلے آسمانہ دے تارے نیوے کھو کے جو تھلے آ گئے میں پوچھنا صرف سنی جشن نہیں منا دے پیرو جڑے حلالی ماما دے پتر ہوندے نے او جشن منا دے نے ستاریاں بھی جشن منائے نے جانوراں بھی جشن منائے نے قسم رب کی پرندیاں بھی جشن منائے نے فرشتیاں بھی جشن منائے نے پیرو آسمان سج گئے نے جنت سج گئی ہے فاطمہ بنت عبداللہ دیاں نے جدو سونے دے گھر والی چلیاں آسمانہ دے تارے کم میں بڑھ کے تھلے آ گئے نے تے میں ڈنٹ ڈردی بولن لگیاں کہ ہائے جے دل دے وچ خیال آیا ہے آواز آئیے فاطمہ اسی آسمانہ دے سجن والے مشرق وچ بیٹھ کے لوکی سانو ویندے نے مغرب وچ بیٹھ کے لوکی سانو ویندے نے کتے شریف وچ رات نو 14ویں رات چن وانگو سانو چمک دیا ویندے نے ساڈا کم تے تھلے کوئی نہ پر ہن کیوں آیا جدی واسطے کائنات بنی ہے جدے واسطے رب سورج بنایا ہے جدے واسطے رب چند بنایا ہے تات سرات لے کے لا مقام دیاں بلندیاں تک جدے واسطے رب ہر چیز بنائی ہے اس محمد دے دروازے تے اسی کمی بن کے مبارک دینا ہے محبت نہ لڑا مارو اسی کمی بن کے مبارک دینا ہے کمی بن کے اچھی دیکھو وہ سبحان اللہ وقت قریب آیا
رات التجامہ بھی کر دیے سونا میں کالی سے ہو گئی اپنے محبوب کو رات بھیج دے دن ارضا مالک دی بارگاہ رب فرمایا رات جاری ہو گئی دن آ رہا ہوئے اچھی کو سبحان اللہ جب وقت قریب آیا میرے کریم آقا علیہ السلام دی ولادت ہوئی خرج منی نور خرج منی نور میرے کریم آقا آئے دنیا تے آئے تے سجدے دے اندر کچھ ہی کہہ سبحان اللہ سونے جدو آئے نبیرہ سجدے دے اندر سر رکھے آئے 14ویں صدی دا ملا دا نبی میرے ور گئے میں آقا بلیا تیری شریعت اندر لکھیا ہویا ہے جدو سجدہ بندہ کرتا ہے 6 شرطاں دا ہونا لازمی ہے آدھا ملکہ کیڑی کیڑی میں کیا میں تے طالب علم دساں گا لیکن سب تو پہلے بندے دا لباس پاک ہونا چاہیے رہے جسم بندے دا پاک ہونا چاہیے رہے جگہ پاک ہونی چاہیے تے کیڑی پاسے منہ کر کے سجدہ کرنا چاہیے بلیا چلیے بے کس ذات نو سجدہ کرنا ہے اور توجہ کریا جبیر اور گل میں تھوڑی جی کوڑی کرن لگا تبلیغ کرن لگا میرے نبی سونے آئے نے سجدے دے وچ سر رکھیا اسا امتی ہو کے کدی مسجد دا دروازہ نہیں ویکھیا میرے سونے معراج تے جاندے نے اپنی گناہگار امت واسطے دعاواں کردے نے او بیلیو جے نبیاں دے سلطان گھر چ جاندے نے اپنی امت واسطے دعاواں کردے نے جے ہجرت کر کے نکلے نے اپنی امت واسطے دعاواں کردے نے او محنت کر کے آ جاواں بیلیو سونے کملی والے تے گلاہ بن جاؤ دنیا داری نو تھوڑا جا کم میرا ٹائم دیو میرے کریم آقا رحیم آقا اپنی امت واسطے ہر وقت دعاواں کرتے رہنے اے امت بیٹیاں دا حق کھا کے بہ گئی اے امت اپنے رشتہ داراں دا حق کھا کے بہ گئی اے امت اپنے ماں باپ دا حیا نہیں کرتی اے اپنے باپ دی سفید داڑھی نو پکڑ کے اپنے باپ دے سینے تے کئی بند وقت نے جڑے پہ گئے نے ویرو اوے زندگی 4 دن دیا نبیاں دے سلطان آئے نہیں سجدے دے وچ سر رکھے اجے پہلا دن سجدے دے وچ سر رکھے آئے رب دی بارگاہ التجا کر دے مالکا میری امت نو معاف کر دے میری امت نو معاف کر دے اپنی امت واسطے دعا کر دے نے کول حضرت صفیہ بھی کھڑیاں نے کول حضرت شفا بھی کھڑیاں نے قسم رب دی ویرو کوئی اندیے میں سرما پانیا کوئی اندیے میں جسم سے جیلانیا کوئی اندیے میں گنگا پاکا کرنیا آواز صفیہ شفا ودادہ مدہولا مدہولا مسرورا تسا سنگا کرن دی لوڑ نہیں اسا جسم سے تیلا کے گلیا ہے اسا سرما پا کے گلیا ہے سونے نبی جدوائے نے قسم رب دی حضرت صفیہ نے اٹھا کے پتر نو شیشے نال لالیا پہنا نو پتیجے بڑی پیارے ہوتے نے اپنے ویر عبداللہ دی یاد ستایا اکھاں وچوں چم چم وسیاں نے جدو صفیہ وسیاں نے اکھاں وسن لگ پیاں نے ادیاں دی شفا میرے ویر عبداللہ دی نشانی آ گئی ہے ایسے وجہ تو انا ویرو ہاتھ بن کے ملک التجا کرتا ہے اللہ واسطے خطیب سمجھ کے نہیں نوکر سمجھ کے میں کوئی تواڈے کولوں پیسے سے نہیں منگدا میں کوئی ڈیمانڈ بھی نہیں کردا پیر نے جمشاد ہے شہر وچ جگہ جگہ تے فقیر جا کے قسم پیدا کرنا لگی سرکار دا میلاد پیا پڑھدا ہے مینوں ممبر رسول دی قسم اج تک روپیے دی ڈیمانڈ نہیں کیتی مالک اتنا دے سکتا ہے ملک تو سبھی نہیں جاتا حیدری
دی گل نہیں علم دی گل نہیں پہلیا علم بڑیا بڑیا کول آیا جدو بہن نے گودی وچ بھتیجے نو رکھیا ہے اکو محنت کر کے تبلیغ کر کے سونے دا میلاد پڑھن لگا اور میرے ویرو اپنی بہناں نال ناراض نہ ہویا جے پاندیاں کھاواں دے گھر جا کے کپڑا ادھر پاندیاں نے اور ویرو کھانا ادھر کھاندیاں نے رات میں اٹھ کے ویراں واسطے دعا کردیاں نے کئی بد بخت ویر نے جڑے اپنی بہناں نال بولنا چھوڑ گئے نے اوے چند دن دی زندگی آ پکے ڈرے تھے کسے نہیں لانا ویرا اس فقیر دا ترلا من لے میں دیکھتا رہا پورے پاکستان اندر 4 سال دے عرصے دے اندر پھرتا پیا پر قسم رب دی اوے من کو اس گل دا فکر کرو گے تہاڈی نسل دے وچ پہلا خطیب ملک منصب ہے پر دنیا کولوں منگ کے نہیں پڑھدا جدوں ہی پڑھدا سونے دی رضا واسطے پڑھدا ہے زندگی وچ فکر کرو گے روپیہ دنیا کی دولت مینوں نہیں چاہیدا میں اللہ نبی دے سچے غلام بن جاؤ کریم آقا دے سچے غلام بن جاؤ کریا کریا بستی بستی پیغام پہ دینا جدوں بہناں دے ویر اپنی بہناں نوں ادا نہیں دین جاندے قسم رب دی ویرو اوے بہناں رو کے چپ کر جاندیاں نے اوہی دمی نیچے پڑدیاں گلیوں اپنی بہناں دے سر تے ہاتھ رکھیا کرو اپنی بیٹیاں دے سر تے ہاتھ رکھیا کرو اے جڑیاں محفلاں کراندے ہو اور جڑیاں تقریراں کراندے ہو جا کے بہاری چپیر نجم شاہ نو بلایا آپ شبان دے اندر اس گناہگار نو بلا کے جب محفلاں کرتے ہو اپنے ماپیاں نو دکھ نہ دیویا جائے اپنے بابل نو دکھ نہ دیویا جائے اپنے بابل دے قدماں وچ ہاتھ رکھ لے اور پھلیا اج کل ماں باپ رلدا پیا ہے اوے جوان پتر پوچھدے نہیں پھر آندے نے تقریراں دا اثر کیویں ہوے ساڈے وچ اپنے تشہیر ختم ہو گئی اسی آگے عمل ہو گئے ممبراں تے پہ کے تیر وکن لگ پیا ساڈیاں گلاں دا اثر ختم ہو گیا تیاں نال پیار کر چند دن تیرے ویڑے وچ رہے بہناں نال پیار کر لے چند دن تیرے ویڑے وچ رہے تے میاں محمد بخش نے آکھیا ہے لوکی میاں محمد بخش دا شعر پڑھدے نے ہس ہس کے پڑھدے نے میں انہاں بزرگاں ساڈے تک دین پہنچایا ہے جڑا انہاں دا شعر پڑھے کلیجہ ٹھر جاتا ہے قسم رب دی فکر قبر دی دے کے جاندے نے تیاں صدا ماپیاں دے ویڑے نہیں رہنا میاں صاحب فرماندے نے تیاں لئی پردیس دے بابل تیاں لئی پردیس دے بابل پاویں ملک دیتی ہووے پاویں کسے سید دیتی ہووے پاویں کسے چیمے دیتی ہووے اور پاویں کسے کفاری انصاری دیتی ہووے تیاں ایک دن پھر جانا ہی کدی بولیاں نہیں سامان تھوڑا بھی دے دے وہ اور تیاں نیچے بول دیا میرے کملی والے فرمایا لوگوں جڑا دو تیاں دی پرورش کرے گا جنت وچ میرے نال انج ہوے گا جنت چاہتے ہو نا ایڈی آسان جنت نہیں جے جنت سوکھی ہوندی اندر بلال مارا نہ کھاتا جے جنت سوکھی ہوندی حضرت ابو بکر صدیق مارا نہ کھاتے جے جنت سوکھی ہوندی حضرت عمر فاروق چنگا نہ لڑدے جے جنت سوکھی ہوندی حضرت عمار بن یاسر دی ماں شہید نہ ہوندی اور جے جنت سوکھی ہوندی ویرا حضرت یاسر شہید نہ ہوندے جنت ہر کسی ٹکٹ دے وچ پایا ہے بلیا جنت واسطے کچھ کرنا پوے گا تیاں پردیساں خودیاں نہیں ٹر جاندیاں نہیں آندے نے تیاں لئی پردیس دے بابل تے پتر
کچھ نہ بولن یہ دیا دیا تقدیرہ حضرت شفیع عزیز مدن جدو سنے محمد کو گودی وچ لیا ہے تے آکھیا میرے بابا عبد المطلب بن ہوئے حضرت شفاع کول پڑھیاں نے آندیاں نے نانا اپنے نانا ورگو ہے بلیا جتنے نبی آئے نے جتنے رسول آئے نے اور بلیا رب اپنی مرضی نال بنایا ہے جدو یار دی واری آئی ہے رب پوچھ کے بلایا بنایا ہے اپنے یار کی پوچھ کے کیویں بنایا ہوگا ایک شہر میں ترجمانی کی دیئے آکیا ہوگا دس میری سونیا محبوبہ تینو کے خجیا بنا اور دس میری سونیا محبوبہ تینو کے خجیا بنا جی میرے محبوب دا او دل چاہے جی میرے محبوب دا او دل چاہے اسا اوہ دیا یار سجا بنائے کہ کملی والے نے بول دیا کیا ہوگا کنو ایک جیا تو بنا مولا میری جان جہاں جان دی جان ہوئے النبی اولا بالمؤمنین من انفسهم کنو ایک جیا تو بنا مولا میری جان جہاں دی جان ہوئے ایک تو بولے ایک میں بولا وما ينطق عن الهوى إن هو إلا وحي يوحى ایک تو بولے ایک میں بولا ایک میں بولا ایک تو بولے ساڈی سوہن دی ایک زبان ہوئے اس وقت معاملات شروع ہو گئے سیدہ آمنہ سلام اللہ علیہ یہ اکھاں وچ آنسو کاش میرے سر دے تاج کہو سبحان اللہ اینج نہیں پچھلے بھی طرح کہو دل نال سبحان اللہ جی میں اشارہ ہویا اونجی کر دینے یا کہو سبحان اللہ اکھاں وچ آنسو آ گئے اکھاں وچ آنسو آئے جبریل جا میرے محبوب بھی ماں روئی گئی دل وچ خیال آیا کہ کاش اج عبداللہ کول تے گودی وچ محمد رکھدا میرے پتر نو سیرا کرا دے جبریل آئے خدا دی قسم کملی والے دا حسن دے ایک گل کریے تے کئی گھنٹے لگ جاتے نا گھنٹہ ڈیڑھ تے ٹائم ہے کوئی نہیں کھلے بیڑے سندیا کرو ملک نو آپ کو 5-4 گھنٹے دیو تے پھر گل پوری سنیا کرو کہو سبحان اللہ یہ دوجا پروگرام پہ پڑھنا دیمی پڑھنا 3 گھنٹے 4 گھنٹے کا پروگرام ملک پڑھتا ہے ٹکٹا نہ لی گھڑیاں نو نہیں گھڑیاں بے شک بند کر چھوڑو سورج نکل جائے گا اچھی کو سبحان اللہ یہ تیرے پتر دا کھیلن کا دل کیتا لوکاں دے پتر کھیلتے ہیں کھلونے نال پلاسٹک دے کھلونے نال تیرے پتر دا کھیلن واسطے دل کیتا تے چانو کھلونا بنا دیواں گا اچھی کیا سبحان اللہ ٹھنڈ پئی جاندے گل مختصر کرنا گل ختم کروں میں اشارہ ہو گیا میرے امیر اشارہ دے دیتا ہے جدو 7 دن ہوئے نا 7 دن ہوئے آخری گل کر لگا کہ حضرت عبد المطلب نے پتر دا حقیقہ کیتا دیگا پکائیاں بکرے پکائے بچی نہیں پکائیاں ہوتے بچی کوئی نہیں سن بکرے کیتے چھترے کیتے اونٹ کیتے دیگا پکائیاں اعلان کر دیتا ہو مکے والیو ساڑھے کرو کھانا جے ترائے ڈانگ تک کھاندے رہو بندہ جنہ بھی چودھری ہے نا پاکستان دے وچ پتر دا حقیقہ کرے یا پتر دا ولیمہ کرے لتاں طریقے کی روٹی دیتا ہے
لتا طریقے تے روٹی دیندا ہے میرے کریم آقا علیہ الصلوۃ والسلام دے دادا کیا 3 دن تک کوئی بندہ روٹی نہیں مکے وچ پکائے گا ہائے اچھی کہہ پچھلا سبحان اللہ روٹی ساڈے کمی بھیجیا پہ جڑے دور دراز تو خانہ کعبہ دا طواف کرنا آئے نے خانہ کعبہ دی زیارت کرنا ہے انہوں نے بھی روٹی ساڈے لو اچھی سبحان اللہ اب تو شریف والے محبت نہ کہو سبحان اللہ کھاندے رہے بڑے بڑے لات منات عزا دے سامنے جھکن والے جدوں 3 دن تک ناسا پھل کر کے کھا بیٹھے آندے نے عبد المطلب جس پتر دی خوشی دے اندر اوے بکرے ذبح کیتے نہیں جس پترے دی خوشی دے اندر اونٹ ذبح کیتے نہیں جس پوترے دی خوشی دے وچ اتنا انتظام کیتے اور 10 دن صحیح اس پوترے دا نام کی رکھے حضرت عبد المطلب فرماتے ہیں او دا نام رکھیا محمد ہائے ہائے آجی رکھیا اچھی کبھو ایک بار سارے صلی اللہ علیہ وسلم وہ بڑے تیز سان ہو جان دے سان عربی نو انہاں کہے دی تے تریف اپنی ہو جانی ہے انہاں کہا کہ لا جمعہ تجھا رکھ لیں تو آپ نے فرمایا اور تو کی پتہ ہے دی شانہ کے نہیں ہے اور میں تے ویکھیا کعبہ چکدا ہویا اور میں تے ویکھیا کہ مکے دے اندر نور ہی نور تے آکھیا ہوئے گا لوگوں اے جدوں میرا پتر ٹرے گا رب دا قرآن بن جائے گا اچھی کیا سبحان اللہ آخری گلی میری جدو میرا پتر ٹرے گا انجی حضرت عبد المطلب نے آکھیا ہوئے گا جدو میرا پتر سونا محمد چلے گا رب دا قرآن بن جائے گا جدو میرا پتر لیٹے گا رب دا قرآن بن جائے گا جدو میرا پتر لیٹے گا رب دا قرآن بن جائے گا جدو گارے خرا بچ جائے گا رب دا قرآن بن جائے گا جدو مکے بچو ہجرت کرے گا رب دا قرآن بن جائے گا جدو گارے سور بچ جائے گا رب دا قرآن بن جائے گا جدو گارے سور بچو چل کے مدینے کیا لوگوں رب دا قرآن بن جائے گا یتیمہ دے سر سے ہاتھ رکھے دا رب دا قرآن بن جائے گا ہمسایہ نال پیار کرے دا رب دا قرآن بن جائے گا میرا نبی بولے گا رب دا قرآن بن جائے گا مسجد نبوی اندر جائے گا رب دا قرآن بن جائے گا جنگے بدر دے میدان چ جائے گا رب دا قرآن بن جائے گا اوٹے میدان چ رب جائے گا قرآن بن جائے گا جے عائشہ صدیقہ دے حجرے وچ جائے گا رب دا قرآن بن جائے گا پھر مینوں کہن دے کملی والے دی وکالت رب کیتی ہے کسے دے مقدمے دی وکالت کرتا ہے حافظہ باتا وکیل کرتا ہے کسے دے مقدمے دی وکیل وکالت کرتا ہے بیاڑی دا وکیل وکالت کرتا ہے اور کسے دے مقدمے دی وکیل وکالت کرتا ہے شیخ اکرے دا وکیل وکالت کرتا ہے کسے دے مقدمے دی وکیل وکالت کرتا ہے اور فیصلہ باتا وکیل وکالت کرتا ہے اور کسے دے مقدمے دی وکیل وکالت کرتا ہے ہائی کورٹ دا وکیل کرتا ہے کسے دے مقدمے دی وکیل وکالت کرتا ہے سپریم کورٹ دا وکیل وکالت کرتا ہے سنیاں اے تانوں مبارک ہوے اور چنگیاں ماواں دے پتر محفل سجا کے بیٹھے ہو اپنی برادری دے بزرگاں نوں سلام کرنا جواناں نوں سلام کرنا اے مشن کدی چھڈیا جانا نڑے نڑے آن والے مشن نہ چھڈیا جائے اوے ہر ایک دی مقدمے دی وکالت کرے دنیا دا وکیل کرتا ہے قسم رب ذوالجلال دی سونے محمد دی وکالت جدوں بھی کیتی ہے خود رب ذوالجلال نے کیتی اللہ اپنی توفیق عطا فرمائے واخر دعوانا